امیر حمزہ دا لاشا مبارک وحشی دے ہتھوں آپ دا قتل ہویا، شہادت ہوئی تے یہی عورت سی جڑی آئی ہے تے آ کے حضرت امیر حمزہ دا نک، ہونٹ، کن اور ایسے لفظ نے جڑا میں زبان تو ادا نہیں کر سکتا، پھر سینہ چیر دیے، پھر دل کٹ دیے، پھر کلیجہ کٹ دیے، پھر انہاں سارے انو اللہ اللہ اکبر انہاں دے وچ سوراخ کر دیے، پھر حضرت امیر حمزہ دا کلیجہ چبا دیے، چبا نہیں سکدی پھر تھک دیندی ہے، پھر سٹدی نہیں پھر چک لیندی ہے، پھر انہاں دے ہار بنا کے گل وچ پاندی ہے، پھر انہاں دے کنگن بنا دیے تے اے دکھلاوے واسطے گھنٹہ 2 گھنٹے ایک دن نہیں مکے تک اے ہار بنا کے حضرت امیر حمزہ دے کلیجے دے کناں دے نک دے ہونٹاں دے لئی جاندی ہے۔ ایتھوں تانوں سمجھ آندا ہے ایک پاسے شرافت دا اے عالم ہے، ایک پاسے حضرت جسٹس پیر محمد کرم شاہ الازہری رحمت اللہ علیہ ضیاء النبی سیرت النبی جلد 3 دے وچ آپ سرخی دے دے آدھے نے کینہ توزی تے کمینگی دی حد ہو گئی ہے۔ ہن ذرا سن دے جاؤ، یہ مولوی نے اس دور دے کوئی مفتی نے وہ آخدے نے کہ ہندا نے کلیجہ نہیں چبایا، ہندا نے کلیجہ نہیں چبایا۔ میں آخدا میں شروع پہلے کر دیواں، اے سیرت الرسول کتاب ہے، اے میرے اہل حدیث وہابیاں نے چھاپی ہے۔